السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ حمدا کثیرا طیبا مبارکا فیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ انما یعمر مساجد اللہ من آمن باللہ والیوم الآخر۔ وقال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم من بنا للہ مسجدا بنا اللہ لہ بیتا فی الجنہ۔ مختصر حمد و ثناء تو بعد میں نہایت مشکور ہاں قاری ابو بکر صاحب دا کہ جنہاں نے اس لائق سمجھیا کہ میں تو احباب نو چند منٹ قرآن و حدیث دی بات سناواں۔ قاری حبیب الرحمن صاحب تشریف فرما نے، قاری صابر انجم صاحب تشریف فرما نے، اس مسجد دے روح رواں نے، اللہ انہاں دی زندگی اندر خیر و برکت پروائے۔ اور ساڑھے حاجی صاحب رانا صاحب جو مہمانہ واسطے کھانے دا انتظام کر رہے نے، اللہ پاک انہاں اتے بھی انہاں دے گھر دے اتے بھی اللہ رحمتاں برکتاں دا نزول فرمائے۔ میں تو صاحباب دے سامنے ایک آیت کریمہ دا ایک حصہ اور ایک نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث پیش کیتی۔ دعا ہے میں جو بیان کراں میرے سمیت سامعین و حاضرین و اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اس روئے زمین دے اتے سب تو بہترین جڑی جگہ ہے وہ اللہ دا گھر مسجد ہے، اور اے بات اللہ تعالیٰ نے خود فرمائی جبریل دے ذریعے۔ مکے دے لوگ چونکہ امی سن، ان پڑھ سن، کوئی انہاں دی کتاب نہیں سی، کوئی انہاں دا نبی نہیں سی، اور اے مدینے دے یہودیاں کول گئے کہ مکے دے اندر ایک شخص ہے محمد صلی اللہ علیہ وسلم نے نبوت کا اعلان کیتا ہے، تے سانو دسو اسی کیڑے پاسے جائیے، ان دی گل منیے کہ نہ منیے۔ انہوں نے کچھ چند سوال لکھ کے دیتے تے کہن لگے اگر اے سوالاں دا جواب او دے دے پھر او نبی ہے، تسی ان دے بارے دے اندر کوئی بھی منفی سوچ نہیں رکھ سکتے، ان دے خلاف کچھ بھی تسی نہیں کر سکتے، کیونکہ ان دے نال اللہ دی مدد شامل حال ہے۔ تے جے او سوالاں دا جواب نہ دے سکے وہ پھر نبی نہیں ہوئے گا، پھر جو سلوک ان دے نال تسی کرو گے او تسی جانو تے او جانے۔ سوال کیے کہ دنیا دے اندر سب تو بہترین جگہ کیڑی ہے اور سب تو گندی جگہ کیڑی ہے؟ دوسرا سوال کہ یوسف علیہ السلام دے پرا کنان رہندے سن تے مصر کیویں پہنچے؟ تیسرا سوال کہ روح کی چیز ہے؟ چوتھا سوال او بادشاہ کیڑا ہے جن نے پوری دنیا دے اتے حکمرانی کی؟ اے سوال ہے کہ مکے دے لوگ چائیں چائیں مکے پہنچے، انہاں دا ذہن یہی سی کہ اینو کہنا پتہ لگنا ہے، اے نبی نہیں دا۔ آ کے جدو سوال کیتا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بڑے احسن انداز نال جواب دیتا۔ تسی میں بھی ذرا سوچ لیے نا، یہ نہیں ہے گا مسئلہ آندا پھر بھی ٹھوک دیتا، نہیں آندا پھر بھی ٹھوک دیتا، بھی پوچھن والا یہ نہ سمجھے بھی نو آندی شے کو نہیں، ٹانگا وتر کرو۔ اللہ اکبر اللہ۔ میرے پیر و مرشد فرماندے نے میرے کول سوال لے کے آن والے ہو، مینوں انہاں دا پتہ نہیں،
جبریل آئے گا پوچھ کے دساں گا مینوں انہاں سوالاں دا پتہ نہیں جبریل آئے گا پوچھ کے دساں گا جبریل آیا میرے آقا انہوں پوچھ دینے تے جبریل بھی اگو کہندا ہے اللہ کولو پوچھ کے دساں گا مینوں انہاں دا پتہ کوئی نہیں مولانا رومی نے بات بڑی پیاری لکھی ہے پتہ کیا دینے مصطفیٰ ہرگز نہ گفتے تا نہ گفتے جبرائیل جبرائیل ہرگز نہ گفتے تا نہ گفتے کردگار کہ میرا محمد اونی دیر تک بولدا ہی نہیں جنی دیر تک جبریل نہیں آندا تے جبریل اونی دیر تک بولدا ہی نہیں جنی دیر تک عرشاں والا بھیجدا نہیں اللہ فرماندے نے وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی اللہ فرماندے نے میرا نبی انہی دیر تک گفتگو ہی نہیں کردا میرا نبی انہی دیر تک زبان نو حرکت ہی نہیں دیندا جنی دیر تک وحی نازل نہیں ہوندی تے بابا ہی نے بڑی پیاری بات لکھی ہے او لب کھولے دا قرآن بنے کون میرا محمد صلی اللہ علیہ وسلم او لب کھولے دا قرآن بنے منہ بولے دا برہان بنے وضحادہ سونا چہرائے واللیل سیاہی زلفانے کون کرے تعریف او دی جدا حامد ذوالجلال سانو دسنی حلیمہ سعدیہ کتھوں لے کے آئیں دلال میرے آقا فرماندے نے میں جبریل نو پوچھاں گا جبریل کہندا میں رب نو پوچھاں گا جبریل بابا دیر بعد پھر واپس آیا بڑا حشاش بشاش ہے بڑا خوش ہے میرے آقا فرماندے نے جبرائیل آج بڑا خوش نظر آ رہے ہیں تے جبریل کہندا سونیا میں آدم نبی تو لے کے حضرت عیسیٰ تک پھر تواڈے تک ہر نبی تے آ کے وحی لے کے آندا رہا وا اینا اللہ نے مینوں کدے قریب نہیں کیتا جنہ آج کیتا ہے جدو میں مسئلہ پوچھیا ہے نا کہ سب نالو بہترین جگہ کیڑی ہے سب نالو گندی جگہ کیڑی ہے اللہ پاک نے میں نو اپنے بڑا ہی قریب کیتا ہے اور فرمایا جبریل جا کے میرے پاک نبی نو دس دے وہ دنیا دے ہوتے اگر سب تو بہترین جگہ ہے تے اللہ دا گھر مسجد ہے سب تو گندی جگہ ہے تے وہ بازار ہے اللہ تے ساڑھے دل بزاراں دے چوکھے لگ دے بزاراں دیاں رونقاں جا کے ویکھو بازار تھل تھل کر رہے نے جھل مل ہو رہی ہے بازار سجے نے اور جو سب نالوں بہترین جگہ سی مسجد او ویران ہوئی اور تسی عام بندے نہیں ہو بڑے خاص بندے ہو ضیوف الرحمان ہو اللہ دے مہمان ہو مولانا شریف الہبادی رحمت اللہ دے ہوندے سن دعا کرو جتھے لیٹے اللہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے آیا سن میں سدھی جی گل کرنا او ساڈے گھر بھی وہی آندے نے جڑے سانو چنگے لگدے نے تے رب دے گھر بھی وہ آندے نے جے رب نو چنگے لگدے اے مسجداں رب دیاں بڑیاں بہترین جگہ نے اب ویکھو نا ایک پٹھے تو اٹ آئی ہے وہ کچھ باہر پلاٹ تے لگ رہی ہے کچھ مسجد چ لگ گئی ہے کوئی نالیاں چ لگ گئی ہے کوئی وانیاں چ لگ گئی ہے اللہ دی قسم جیڑی مسجد چ لگ گئی ہے نا ایندے وال منہ کر کے کوئی تھکنا گوارا بھی نہیں کر سکتا تے مسجد وچ تھکنا بھی نہیں مسجد دا ادب کرنا ہے مسجد دا احترام کرنا ہے مسجد دی صفائی کرنی ہے مسجد نال محبت کرنی ہے تے سب نالوں ود کم کے مسجد نو آباد بھی کرنا ہے یہ تہاڈی ذمہ داری ہے اہل محلہ یہ تسی تہاڈی ذمہ داری ہے اب مسجد دیاں رونقاں لیٹاں نہیں اب مسجد دیاں رونقاں صفا تے کلین نہیں مسجد دیاں رونقاں اے جناب علی بڑے بڑے ڈیک تے ساؤنڈ سسٹم نہیں مسجد دیاں رونقاں نمازیاں نال ہوندیاں
مسجداں دی چہل پہل نمازی نے. مسجد نو آباد کرو, مسجد نال محبت کرو, اے دی صفائی ستھرائی دا خیال کرو. اللہ دی قسم ہے این دی صفائی کرن دے جڑا کٹا جسم تے پی جائے اللہ اس جسم نو جہنم دی اگ کولو بچا لے. میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے مسجد دی صفائی ایک عورت کر دی سی تے صفائی کرنے والی فوت ہو گئی. میرے آقا نو صحابہ نے دسیا ہی نہیں, عام جی عورت سمجھ کے کفنا دفنا کے جنازہ پڑھا کے فارغ کر دیتی. میرے آقا آئے تے پوچھ دے نے آج مسجد دی صفائی نہیں ہوئی, عورت کدھر گئی ہے؟ شارٹ کٹ بات سناوا تے صحابہ کرام فرما دے نے تے فوت ہو گئی. اللہ دے نبی نے فرمایا تسی مینوں دسیا کیوں نہیں؟ اسی سمجھے عام جی عورت ہے, تانوں کی بے آرام کرنا ہے؟ اسی اونوں کفنا دفنا کے جنازہ پڑھا کے فارغ کر دیتا ہے. میرے نبی فرماتے نے دلونی علی قبرہا, میرے صحابہ مینوں دی قبر تے لے کے چلو. صحابہ نبی پاک نو اس عورت دی قبر تے لے کے پہنچے. اس حدیث وچ 10 مسئلے نے جڑے حل نے. انہاں چ ایک اے وی ہے کہ جڑا جنازے او رہ جاوے اوندا حق بندا ہے کہ قبر تے جا کے دعا کرے. میرے آقا دی قبر تے پہنچے, آپ نے فرمایا صحابہ میرے پیچھے کھڑے ہو جاؤ. 2 صفاں بنیاں, میرے آقا نے جنازہ پڑھایا اور آپ نے فرمایا اے مرن والی تینوں دینا لوگاں نے عام سمجھیا سی, ویکھ جگاں دا پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی قبر تے چل کے آپ پہنچے نے. آپ فرما رہے نے تینوں تے انہاں نے عام سمجھیا سی لیکن تیریاں شاناں تے تیرا مقام کنا ہے؟ اللہ دے نبی نے فرمایا میرے صحابہ میرے آمن دے نال, میری دعا کرن دے نال, جنازہ پڑھاون دے نال, استغفار کرن دے نال اللہ پاک نے پورے قبرستان نو ہی معاف کر دیتا ہے. اللہ مسجد دی صفائی, مسجد دی ستھرائی, مسجد وچ آنا ہے تے ادب نال آنا ہے. مسجد وچ آؤ تے ان جاؤ جویں سیدنا حضرت حسن آ رہے ہیں. ہائے ہائے ہائے, او جڑے جنتی نوجواناں دے سردار نے وضو فرما رہے نے, اکھاں وچوں آنسو ترپ ترپ جاری نے. نال پوچھن والا پوچھدا ہے حسن کوئی تکلیف ہے, کوئی پریشانی ہے, کوئی بیماری ہے؟ آپ فرماتے نے نہیں کوئی بیماری نہیں, کوئی پریشانی, کوئی تکلیف نہیں. پھر پریشان کیوں ہو, روئی کیوں جا رہے ہو, اکھاں وچوں آنسو کیوں نے؟ حضرت حسن فرماتے نے اج اللہ دی بارگاہ وچ حاضر ہون چلے ہاں, پتہ نہیں حاضری منظور ہوندی ہے کہ نہیں. مسجد میں جانا ہے انہیں ادب نال آنا ہے, انہیں محبت نال آنا ہے, انہیاں چاہتا نال آنا ہے. تیرے جسم تے روح کنڈے کھڑے ہون, تیرا جسم جناب علی لرزہ پر اندام ہوئے, تیرا سر جھکیا ہوئے, جدوں آ کے مسجد دے اندر تو پہلا پیر رکھنا ہے, سجا پیر رکھ کے کہنا اللہم افتح لی ابواب رحمتک. جدوں تو مسجد اندر آئے گا نا پہلا سجا پیر اندر رکھے گا تے جدوں دعا پڑھے گا اللہ دی قسم اللہ تیرے واسطے جنت دے 8 دروازے ہی کھول دے گا. مسجد دی شان, مسجد دا مقام, مسجد دی صفائی, مسجد دی ستھرائی, مسجد دا ادب. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور ہے, آپ مسجد نبی دے کولوں دی گزرتے پے نے, 2 بندے مسجد نبی اندر اچھی اچھی بول رہے نے جی میں جھگڑا کری دا ہے. سانو عادت پئی نماز پڑھن واسطے آئے, چٹ ٹائم ہے گا تے شغل لگے رہے, مذاق لگے رہے, فون دے دھیانے لگے رہے, کھپ پائی رہی. اب بچے دوڑنا شروع کرتا, مسیتے صفا تھلے تے بال ہوتے تے یا بال تھلے تے صفا ہوتے. مسجد دا ادب کنا ہے سنیے ذرا. او حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جنہوں میرے سونے نبی نے ہاتھ چک کے دعاواں منگ کے لیا, اللہ دعاواں کر کے لیا. آج مسجد نبی دے کولوں دی گزر دے جا رہے نے, 2 بندے مسجد نبی دے اندر
اچھی اچھی بولتے پہنے، آواز اچھی اچھی آ رہی ہے۔ حضرت عمر نے اپنا کام چھڑیا، مسجد نبی دے اندر داخل ہوئے۔ آپ پوچھتے نے تسی مہمان ہو، مدینے دے نہیں لگتے؟ انہیں جی اسی مصر چو آئے ہیں، اسی اتھوں دے نہیں مصر چو آئے ہیں۔ حضرت عمر فرماندے نے میں توڑا تاں حیا کر گیا تسی پراؤنے جے تے مہمانہ دا ادب کرنا میرے سونے نبی نے سکھایا ہے، نہیں تے ادروائز جی میں تسی مسجد نبی دے اندر اچھی بول رہے ساجے نا، میں جلاد نو بلا کے تو مسجد نبی دے چوک دے وچ کھلو کے کوڑے مارنے سا۔ تو پتہ نہیں میرے سونے نبی دی مسجد دا ادب کی ہے، ادب سکھیے، مسجد دا اندر آن دا ادب سکھیے، ادب و احترام کیجئے، مسجد دی صفائی ستھرائی کیجئے، اور مسجد اندر آؤ کہ جدوں اے مسجد دی صفائیاں کرو گے اور تواڈیاں رب گناہاں دی صفائیاں کر دے گا، اور مسجد نو روشن کرو گے اللہ تواڈی زندگی روشن کر دے گا۔ اللہ اکبر اللہ۔ میں صدقے قربان جاواں حضرت تمیم داری رضی اللہ تعالیٰ عنہ یمن دے دورے تے گئے، مال لے کے فروخت کرنے واسطے واپس آئے۔ جدو مدینے آئے نا اپنے غلام نو بلایا، غلام نو بلا کے کچھ دیوے دیتے، دیویاں میں تیل پا کے دیتا، اندے جو وٹیاں پائیاں، سن رہے سمجھ رہے ہو نا، دیوے تیل اودوں دی روشنی دا انتظام سب تو پہلے حضرت تمیم داری رضی اللہ تعالی عنہ نے مسجد نبی دے اندر کیتا۔ میں تھکے آیا، میں گھر جا رہا، فریش ہو کے آنا، میرے آن تو پہلے عشاء دی نماز تو پہلے اے مسجد نبی اندر دیوے رہ کے انہاں نو اگ لا کے جلا تے مسجد نبی نو روشن کر۔ اللہ اب مسجداں نو روشن کری دے، مسجداں دی بے آبادی نہیں کری دی، مسجداں دی آبادی دا سوچی دے، تے جیڑا رب دے گھر نو آباد کردا ہے نا اتوں آواز آندی ہے تو میرے گھر نو آباد کیتا ہے، میں تیری زندگی آباد کر دیا۔ عشاء دا ٹائم ہویا، صحابہ کرام تشریف لے آئے، اذان ہو گئی، میرے آقا بھی آئے، ویکھے آج مسجد نبی روشن ہے، مسجد نبی اندر روشنیاں ہی روشنیاں نے۔ آپ نے فرمایا کام کن نے کیتا ہے؟ حضرت تمیم داری دا غلام کہندا ہے تمیم داری نے کیتا ہے، بلایا جی بلایا گیا، آ گئے نا، میرے پاک پیغمبر آج بڑے ہی خوش نے، بڑے ہی خوش نے۔ آپ فرماندے نے تمیم میریاں 4 بیٹیاں سن جنہ دی میں شادی کر دیتی ہے، اینا تیرا کم مینوں پسند آیا ہے، اگر میری کو بیٹی ہور ہوندی میں اوندا نکاح تیرے نال کر دیندا۔ اللہ اکبر اللہ۔ ایک صحابی کول بیٹھا ہے تے کہنے لگا سونیا اے آپشن کسی اور واسطے بھی ہو سکتی ہے کہ نہیں؟ آپ فرماندے نے ہو سکتی، فرمایا تسی بسم اللہ پڑھو میری بیٹی دا نکاح اندے نال کر دے۔ اے مسجد نبی نو روشن کیتا، مسجداں دی آباد کاری دے وچ حصہ لیا کرو، اور مسجداں وچ تہاڈا روپیہ پیسہ لگے، اور مسجداں وچ تہاڈی جڑی توانائی صرف ہوئے، اور مسجد وچ آؤ، مسجد دی آبادی نو تسی سوچو، مسجد دی صفائی نو ستھرائی نو سوچو، مسجد دی آباد کاری دا سوچو۔ اللہ دی قسم ہے میرا سونا نبی فرما گیا ہے او تو کوگی دے آلنے جنی بھی مسجد بنا دے رب تیرا گھر جنت وچ پھر بنا دے گا۔ حالانکہ کوگی دار نہ کڈا کو مثال دے طور تے اپنی جمع پونجی دے مطابق تو اللہ دا گھر اینا کو بنا دے جویں کوگی دال نہ ہوندا ہے تے پھر بھی اللہ تیرا گھر جنت وچ بنا دے گا۔ میں تھے اپنی بات نو ختم کرنا، میں سمجھا موقع دی غنیمت نال حاجی صاحب عبدالرشید صاحب موجود نے، سارے قاری حبیب صاحب، قاری صابر انجم صاحب تشریف فرما نے، علماء لاہور تو تشریف لائے، قاری رمضان صاحب، قاری ابو بکر صاحب اتھوں دے جو مسجد امام نے، خطیب نے، انہاں نال مل کے انہاں دا ساتھی بننا ہے، مسجد دی آباد کاری جی حصہ لینا ہے، مسجد دی کوئی شے چاہیے ہوئے اون دے جو روپیہ پیسہ صرف کرنا ہے، مسجد دے وچ آؤ، اپنے بچیاں نو بھیجو، خود آؤ، نمازی بنو، این دی آباد کاری جدو ہوئے گی اللہ عرشاں تے بیٹھ کے راضی ہو جائے گا۔ دعا فرماؤ اللہ پاک ساڈا آنا مل بیٹھنا قرآن و حدیث دیاں باتاں چند کرنا اللہ قبول و منظور فرمائے۔ میں قاری حبیب صاحب اگے گزارش کراں گا کہ آخر تے دعا وہ فرما دیں، اللہ تعالیٰ قبول فرمائے۔ نہیں ساڈے استاد محترم بزرگ بن